رسول ایسا، محشر میں وہی جنس خریدیں گے محمد جس جنس کا کوئی خریدار نہ ہوگا، نصیب ان کے سوا کون ہے، کون ہے، کون ہے رسول ایسا جو بخشوانے پہ آئے تو بخشوا کے چلے۔ وقت کی نزاکت ہے، میں بلا تاخیر آخری سلاخان کو دعوت دے رہا ہوں۔ میرے کلاس فیلو بھی ہیں، میرے محترم بھی ہیں، اور اتنا خوبصورت پڑھتے ہیں کہ قبلہ پیر صاحب اس بات کے گواہ ہیں۔ ہمارے اساتذہ خود محمد بلال صاحب سے کلام کی فرمائش کہہ کر جو ہے وہ ان سے کلام سنا کرتے تھے اپنے خوبصورت انداز میں۔ خادم نصیر ملت اس سے بڑھ کر اور کوئی میں یہ سمجھتا ہوں کوئی اور تعارف نہیں ہو سکتا۔ مجھے اب لوگ تیری نسبت سے پہچان جاتے ہیں، نہ ہوتی تیری نسبت تو پہچانے کہاں جاتے۔ جناب محترم محمد بلال حبیب گوہر صاحب اپنے خوبصورت انداز میں حاضری کی سعادت حاصل کرتے ہیں۔ ایک ہاتھ بلند کیجیے، نعرہ تکبیر، آخر تک دونوں ہاتھ بلند، نعرہ رسالت، دونوں ہاتھ بلند، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ بابے میں کاندھوں پہ اٹھایا کیوں تھا، بازو پکڑ کے بستر پہ لٹایا کیوں تھا، ہاتھ پکڑ کے خود میں لہرایا کیوں تھا؟ اگر یا علی کہنا ناجائز ہے تو پوچھو نبی سے خیبر میں بلایا کیوں تھا۔ نعرہ حیدری، دونوں ہاتھ بلند، مومن اور منافق کی پہچان کا نعرہ ہے، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ جناب محمد بلال حبیب گوہر صاحب۔ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ دو تین اشعار اپنی پنجابی نابی لکھی ہوئی۔ جے چوندا تک سونے دی، جے چوندا تک سونے دی، دل وچ یاد تو رکھ سونے دی، جے چوندا تک سونے دی، دل وچ یاد تو رکھ سونے دی۔ حسن و حسین تے زہرا ہے در، حسن و حسین تے زہرا ہے در، ایکھیاں رجدی نایک سوہنی، ویکھیاں رجدی نایک سونے دی، دل وچ یاد تو رکھ سونے دی، جے چوندا تک سونے دی، یاد تانگ مدینے دی دل وچ، تانگ مدینے دی دل وچ، دید نو ترسے اک سوہنے دی، دل وچ یاد تو رکھ سوہنے دی۔ مکتا ہے لہر دا منبع بحر ہے گور، لہر دا منبع بحر ہے گور، آل نہ سمجھی وکھ سوہنے دی، آل نہ سمجھی وکھ سوہنے دی، دل وچ یاد تو رکھ سوہنے دی۔ این عشق ماہی ول نہر وگے کئی دریاں کرما والڑیاں، ایک کو جیاں میں
سوہنیاں دے متھے باغ نہیں باہروں لال تے اندروں کالڑیاں سی غلام فریدا سونا کرم کرے اے بوالیاں دے متھے لالڑیاں اے بوالیاں دے متھے لالڑیاں الحمد اکھیاں علی نال لگیاں الحمد رکھیاں مولا علی نال لگیاں انج لگیاں نہ کتے ہور ویکھ سکیاں الحمد اکھیاں علی نال لگیاں الحمد اکھیاں علی نال لگیاں اسی پکیا حسینی ساڈا سن لو عقیدہ ساڈے دلاں اُتے رہندا ساڈے لباں اُتے رہندا پنج تن دا قصیدہ ٹھگ باز پھر کیویں سانوں لاؤن ٹھگیاں الحمد رکھیاں علی نال لگیاں الحمد اکھیاں علی نال لگیاں اونا ہونا نہیں حاکم شیدا شیر چلیدا اونا ہونا نہیں حاکم شیدا شیر چلیدا جنہ دلاں اُتے آیا زنگ بغضے علی دا ازلوں کالیاں نے جو بھی کدوں ہون پگیاں الحمد اکھیاں علی نال لگیاں ازلوں کالیاں نے جو بھی کدوں ہون پگیاں الحمد اکھیاں علی نال لگیاں زوج بتول کا ذکر ہوا ہے سیدہ بتول دے شان چ دوست نشار ہوندی قائم نماز نہیں ہونا دی جڑے بھول کے بتول نو پڑھ دے ہوندی قائم نماز نہیں ہونا دی جڑے بھول کے بتول نو پڑھ دے وہی سڑن گے دوزخ وچ جا کے اندے بچیاں تو جڑے سڑ دے ہوندی قائم نماز نہیں ہونا دی جڑے بھول کے بتول نو پڑھ دے کچھ ایسے ہن مردود میاں وچ پڑھن نماز درود میاں مڑ پھر سلام تے گھر جا کے اس آل دے نال ہی لڑتے مڑ پھر سلام تے گھر جا کے اس آل دے نال ہی لڑتے زہرا دی نوکری کریا کر سدا دم ہے دردا بھریا کر جڑے ہون
कदों किसे थां ते अड़दे ने जेड़े होण नौकर इन्हां दे कदों किसे थां ते अड़दे ने कदों पढ़ी नमाज तू पूरी है तेरी अजण नमाज अधूरी है सिख अदब तू इज़राइल कोलों जेड़े पुछ पुछ वेड़े वड़दे ने ताज़ीम जिन्हां ने नहीं कीती उन्हां हाकिम नीत के नहीं नीति ताज़ीम जिन्हां ने नहीं कीती उन्हां हाकिम नीत के नहीं नीति किन्ना दुख है खुद शैतान बन के इल्जाम शैतान ते मड़दे होंदी कैम नमाज नहीं उन्हां दी जेड़े भुल के बतूल